السلام علیکم۔ وعلیکم سلام۔ اسا کوئی ضروری مسئلے پوچھنے ہیں۔ ٹھیک ہے پوچھ لو۔ اتنے پوچھنے والے مسئلے نہیں ہیں، خفیہ پوچھنے والے ہیں بڑے ضروری مسئلے تے عورتاں دے سنن والے نہیں ہیں۔ اتنے کوئی عورت نہ سن لوے۔ اتنے عورتاں کوئی نہیں سندیاں پئیاں، تساں پوچھ لو جڑے مسئلے پوچھنا چاہندے ہو۔ اسا ریکارڈ بھی کرنا چاہنے ہیں تاکہ دوبارہ بھی تسلی نال سن سکیے تے اگاں بیلیاں سجنا نو بھی سناویے۔ ٹھیک ہے تساں ریکارڈ بھی کر لوائے، کوئی ڈر نہیں، میں نہیں روکدا۔ باقی یہ گل ہے کہ صرف آواز ریکارڈ کرو، میری تصویر نہ بناؤ، تصویراں دا بڑا سخت گناہ ہے۔ ٹھیک ہے جی، تصویر نہیں بناواں گے، او سانو اگے بھی پتہ ہے۔ شاباشی نے، پھر پوچھ لو مسئلے تے آواز بھی بھر لو۔ ماں اپنے بچے نو کتنا عرصہ اپنا دودھ پیواوے؟ 2 سال ماں اپنے بچے نو اپنا دودھ پیواوے۔ اصل ماں یعنی جس دے پیٹ وچوں بچہ جمع ہے اس تو علاوہ بھی کوئی عورت بچے نو دودھ پیوا سکتی ہے یا نہیں؟ دودھ تاں پیوا سکتی ہے، مگر ایک گل یاد رکھنی ضروری ہے کہ پھر او عورت اس بچے دی رضائی ماں بن جاوے گی، یعنی دودھ پیواون والی ماں بن جاسی۔ اس دودھ پیواون والی عورت دی اولاد دا اس بچے نال کی رشتہ بنے گا؟ او دے رضائی بہنا برا یعنی دودھ شریک بہنا برا بن جان گے۔ انہاں دا آپس وچ نکاح شادی نہیں ہو سکے گا۔ اس عورت دے بہنا برا اس دودھ پین والے بچے دے ماسیاں اور مامے بن جاون گے، انہاں نال بھی نکاح شادی نہیں ہو سکے گا۔ اے جیڑا دودھ پیواون نال عورت ماں بن جاندی ہے، اے دے وچ بچے دی عمر دی کوئی حد ہے یا نہیں؟ بالکل عمر دی حد ضرور ہے۔ 2.5 سال دی عمر تو پہلا بچہ جس عورت دا بھی دودھ پیوے گا او دی رضائی ماں بن جاوے گی۔ 2.5 سال دی عمر تو بعد دودھ پیوے گا تا ماں نہیں بنے گی، اور 2 سال تو بعد دودھ پیواونا گناہ بھی ہے۔ کئی بندہ دی عادت ہوندی ہے کہ او اپنی عورت دا پستان چوم لیندے ہیں، اس کام دا گناہ ہے یا نہیں؟ اے جائز کام ہے، اے دا کوئی گناہ نہیں۔ باویں منہ وچ پا لوے تاں بھی گناہ کوئی نہیں؟ تاں بھی گناہ کوئی نہیں۔ منہ وچ پاون نال جے دودھ دا جاوے تاں پھر دودھ پیوے نہ بلکہ تھوک دے۔ جے کوئی مرد اپنی بیوی دا دودھ پی جاوے تاں پھر کی بنے گا؟ پھر گناہ ہوئے گا، اور کی بنے گا؟ انہاں دا نکاح نہ ٹوٹ جاسی، او دی ماں نہ بن جاسی؟ نہیں، نکاح نہیں ٹوٹے گا تے نہ ماں بن سکتی ہے۔ او کس طرح؟ دودھ پیتی کھڑا ہے تے ماں کیویں نہ بنسی تے نکاح کیویں نہ ٹوٹسی؟ میاں دودھ پیون والے دی عمر 2.5 سال تو زیادہ ہے۔ ہن دودھ پیون نال گناہ تا ہوئے گا پر ماں نہیں بنے گی تے نہ ہی نکاح ٹوٹے گا۔ جڑے آکدین کہ باپ آدے دودھ پیندے پتر دا جھوٹا پانی بھی نہ پیوے کیونکہ بچے دی ماں دا دودھ بچے دے ہوٹھاں نال لگا ہوسی، او دا اثر پانی وچ جاسی تے او پانی مرد پیوے گا تاں اپنی عورت دے دودھ دا اثر وچ شامل ہے، او دا نکاح ٹوٹ جاوے گا، او عورت او دی ماں بن جاوے گی۔ اے گل کیویں ہے؟ اے صرف جہالت ہے، اور کچھ بھی نہیں۔ مسئلے نہ سکھن دی نحوست ہے، ورنہ نہ کوئی تے نکاح ٹوٹدا ہے تے نہ اس طرح عورت ماں بندی ہے تے نہ اپنے پتر دا جھوٹا پین نال باپ نو کوئی گناہ ہے۔ اے جڑے تساں مسئلے دسین اے کیڑی کتاب وچ لکھیو ہن؟ ایک تاں انیس احمد نوری دی کتاب ہے شادی کا تحفہ، وکٹوریا مارکیٹ سکھر تو چھپی ہے۔ دوسری فقہ حنفی دی مشہور کتاب بہار شریعت دے حصہ 7 وچ دودھ کے رشتہ کا بیان، اس باب وچ یہ مسئلے تساں ویکھ سکدے ہو۔ کچھ لوگ اے بھی آکھدے ہیں کہ لڑکی نو 2 سال تے لڑکے نو 2.5 سال دودھ پلانا چاہیدا ہے، اس بارے مسئلے دی وضاحت کرو۔ دودھ صرف 2 سال ہی پلانا جائز ہے، 2 سالوں تو بعد جائز نہیں بلکہ گناہ ہے۔ چاہے لڑکی ہوئے چاہے لڑکا ہوئے، صرف 2 سال دودھ پلایا جاوے۔ البتہ 2.5 سال دی عمر ہون تو پہلا کوئی بچی یا بچہ جس عورت دا بھی دودھ پی لوے گا او عورت او دی رضائی ماں بن جاوے گی۔
دودھ پلان والی ماں دے خامند نال کوئی رشتہ بنے گا یا نہیں؟ دودھ پلاون والی ماں دا او خامد بھی دودھ پیون والے بچے دا رضائی باپ بن جاوے گا جس خامد دی وتی نال حمل ہویا اور عورت نو دودھ اترا جڑا دودھ اس بچے پیتا ہے، اس رضائی باپ دے بھائی بچے دے چاچے تے او دیاں بہناں بچے دیاں پھوپھیاں تے اس رضائی باپ دی کسے ہور بیوی وچوں اولاد ہوئے تاں او بھی دودھ پین والے بچے دے بہنا برا بن جاون گے، انہاں رضائی بہنا براواں نال بھی نکاح نہیں ہو سکے گا۔ نکاح تو بعد مرد اپنی عورت دا جسم ویکھ سکدا ہے یا نہیں؟ مرد اپنی بیوی دا تمام جسم ویکھ سکدا ہے، کوئی گناہ نہیں بلکہ ویکھنا جائز ہے، البتہ یہ گل ہے کہ شرمگاہ نہ ویکھے تو زیادہ بہتر ہے، کیونکہ اے دے وچ کچھ نقصان دا خطرہ بھی ہے۔ ایک تا نظر کمزور ہون دا خطرہ ہے، دوسرا یادداشت کمزور ہون دا خطرہ بھی ہے تے نفرت پیدا ہون دا خطرہ بھی ہے۔ ویسے ویکھن دا کوئی گناہ نہیں۔ عورت بھی اپنے خامند دا تمام جسم ویکھ سکتی ہے یا نہیں؟ بے شک عورت بھی اپنے خامند دا تمام جسم ویکھ سکتی ہے، کوئی گناہ نہیں۔ عورت فوت ہو جاوے تا خامند اپنی فوت شدہ بیوی دا منہ ویکھ سکدا ہے یا نہیں؟ بیوی فوت ہو جاوے تا مرد اپنی فوت شدہ بیوی دا منہ تا ویکھ سکدا ہے، پر اپنی فوت شدہ بیوی دے جسم نو ہاتھ نہیں لا سکدا، جسم نو چھو نہیں سکدا۔ ہتھاں دے دستانے چڑھا کے یا ویسے کسی موٹے کپڑے دے ذریعے خامند اپنی فوت شدہ بیوی دے جسم نو ہاتھ لا سکدا ہے یا نہیں؟ ہاں اس طرح ہاتھ لا سکدا ہے، ویسے ڈائریکٹ یعنی بغیر کسی چیز دے درمیان وچ حائل ہون تو خامند سیدھا ساماں اپنی فوت شدہ بیوی دے جسم نو چھو نہیں سکدا، ہاتھ نہیں لا سکدا۔ مرد اپنی فوت شدہ بیوی دے جنازے والی چارپائی نو موڈا دے سکدا ہے یا نہیں؟ ہاں بالکل، مرد اپنی فوت شدہ بیوی دے جنازے والی چارپائی نو موڈا دے سکدا ہے، اے دے وچ کوئی حرج نہیں، کوئی گناہ نہیں، مگر جاہل لوگ روک دے ہن، گناہ سمجھ دے ہن۔ اگر مرد فوت ہو جاوے تا بیوی اپنے فوت شدہ خامند دا منہ ویکھ سکدی ہے یا نہیں؟ بیوی اپنے فوت شدہ خامند دا منہ ویکھ سکدی ہے، بلکہ او دے جسم نو ہاتھ بھی لا سکدی ہے، غسل بھی دینا پوے تا دے سکدی ہے۔ پیر اپنی مریدنی دے فوت ہون تو بعد منہ ویکھ سکدا ہے یا نہیں؟ پیر اپنی غیر مارا مریدنی دا منہ ہرگز نہیں ویکھ سکدا، نہ جیندی دا منہ ویکھ سکدا ہے تے نہ موئی دا، تے ہاتھ بھی نہیں لا سکدا، نہ جیندی نو تے نہ موئی نو۔ پیر مریدنی دا آپس وچ پردہ ضروری ہے۔ پیر اپنی مریدنی دے سر تے ہاتھ نہ پھیرے، مریدنی بھی پیر دے ہاتھ نہ چومے۔ جیڑیاں مریدنیاں پیراں نو مٹھیاں بردیاں ہن انہاں دا کی بنسی؟ جے انہاں توبہ نہ کیتی، انہاں عادتاں تے رہیاں تا جہنم دا بالن بنسن، ہور کی بنسی؟ مریدنیاں تو مٹھیاں براون والے پیراں دا کی بنسی؟ او کنجر پیر بھی جہنم دا بالن بنسن جے توبہ نہ کرسن، تے انہاں بے غیرتیاں تے لگے رہے تا ایو جے بے غیرت تے فاسق پیر بھی جہنم دے حقدار بنسن۔ پیراں نو مٹھیاں برن والیاں عورتاں دے وارث جیڑے اپنی عورتاں نو مٹھیاں برن تو نہیں روک دے انہاں دا کی بنسی؟ ایہو جے بے غیرت وارث بھی جہنم دے حقدار بنسن۔ اصل موڑ بے غیرتی دا تاں ہن بھی ایہو جے دلے وارث جڑے بے غیرتی نو پسند کیتی کھڑے ہن تے پچائی کھڑے ہن، روک دے نہیں۔ بدماش پیر تے بدماش مریدنیاں تاں اگے دا دے محتاج ہن، باقی دے وارث رنا نو چھٹی چا دیویں پوچھن بھی نہ، تاں جسل انہاں کنڈی کاڑ دیتی تاں پھر آپے ہی کتے کتے والا کام ہونا ہے۔ اے مسئلہ دسو کہ کیڑے کیڑے کماں نال غسل کرنا واجب ہوندا ہے؟ ایک تاں منی دا شہوت دے نال یعنی لذت اور سرور دے نال اپنے مقام تو خارج ہون نال غسل واجب ہوندا ہے، چاہے نیند وچ ہوئے یا جاگدے ہوئے۔ دوجا مرد دے آلہ تناسل دے صرف حشفہ دا بھی عورت دی فرج وچ داخل ہون نال مرد عورت دونوں تے غسل واجب ہو جاندا ہے۔ اس مسئلے تو اکثر لوگ غافل ہیں، نہیں جان دے کہ اس طرح بھی غسل واجب ہو جاندا ہے۔ تے تیسرا عورت دا حیض تو فارغ ہونا، تے چوتھا عورت دا نفاس تو فارغ ہونا، تے پنجواں میت دا غسل۔ منی دے خارج ہون تو پہلا ودی یا مزی دے پانی دے خارج ہون نال غسل واجب ہوندا ہے یا نہیں؟ ودی یا مزی پیشاب دی مانند دے
ਇਹਦੇ ਖਾਰਜ ਹੋਣ ਨਾਲ ਗੁਸਲ ਵਾਜਬ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, البتہ وضو ٹوٹ جاندا ہے اور کپڑا ناپاک ہو جاوے گا اگر کپڑے تے لگ جاوے تاں۔ بعض اوقات پخانہ کردیاں زور لگان نال ایک دو قطرے منی دے بغیر شہوت دے یعنی لذت اور سرور تو بغیر خارج ہو جاندے ہیں، اے دے نال غسل واجب ہوئے گا یا نہیں؟ نہیں، اس طرح بغیر شہوت دے منی خارج ہونے نال غسل واجب نہیں ہوندا۔ تساں دسیا کہ عورت دا حیض تو فارغ ہونا اے دے نال بھی غسل واجب ہو جاندا ہے، حیض کی ہوندا ہے اے دی وضاحت کر دیو۔ عورت دے بالغ ہون تو لے کے تقریباً 55 سال دی عمر ہون تک ہر مہینے چند دن پیشاب دے مقام تو خون خارج ہوندا رہندا ہے۔ عورت دے کپڑے پاک نہیں رہ سکدے، اینو حیض یا ماہواری آکھدے ہن، طریق بھی آکھدے ہن تے انگریزی وچ ڈاکٹر مینسز آکھدے ہن۔ اگر عورت نو حمل ہو جاوے تاں پھر بچہ پیدا ہون تک مینسز نہیں آندے۔ ماہواری ہر مہینے کتنے دن آمدی ہے؟ کم از کم 3 دن یعنی 72 گھنٹے اور زیادہ تو زیادہ 10 دن یعنی 72 گھنٹے تو 5 منٹ بھی گھٹ آوے تاں حیض نہیں بلکہ بیماری ہے، اس بیماری نو استحاضہ آکھدے ہن، اور 10 دن تو زیادہ آوے تاں بھی استحاضہ شمار ہوئے گا۔ ماہواری دے دناں وچ عورت دیاں نمازاں دا کی بنے گا اور روزے کیویں رکھے گی؟ ماہواری دے دوران عورت نو نمازاں تا اکا معاف ہن، بعد وچ بھی کوئی نہیں پڑھنیاں، تے رمضان شریف دے فرض روزے جڑے ماہواری دی وجہ نال چھوٹ جان گے او روزے بعد وچ عیدوں بعد رکھنے پینے ہن۔ نفاس تو فارغ ہون تو بعد عورت نو غسل کرنا واجب ہوندا ہے، اے بھی تساں دسیا ہے، نفاس کی ہوندا ہے اے دی بھی وضاحت کرو۔ بچے دی پیدائش تو بعد کچھ دن عورت دے پیشاب دے مقام تو خون چلدا رہندا ہے، اینو نفاس آکھدے ہن۔ نفاس دا گھٹ تو گھٹ کتنا وقت ہے تے ود تو ود کتنا وقت ہے؟ نفاس دا گھٹ تو گھٹ وقت تاں 1 منٹ بھی نہیں، یعنی بچے دی پیدائش تو بعد خون آوے بھی نہ تاں پھر نفاس ہے بھی کوئی نہیں، اور ود تو ود 40 دن نفاس دا وقت ہو سکدا ہے، 40 دن تو زیادہ ہوئے تاں پھر بیماری ہے جس نو استحاضہ آکھدے ہن۔ نفاس دے دناں وچ عورت نمازاں کیویں پڑھے گی تے روزے کیویں رکھے گی؟ حیض یا نفاس دے دوران نمازاں تاں عورت نو ویسے ہی معاف ہوندیاں ہن، بعد وچ بھی نہیں پڑھنیاں پینیاں، البتہ روزے بعد وچ رکھنے پینے ہن۔ حیض اور نفاس دے دوران عورت قرآن پاک نو ہاتھ لا سکدی ہے یا نہیں، اور زبانی قرآن پاک پڑھ سکدی ہے یا نہیں؟ حیض اور نفاس دے دوران عورت قرآن پاک نو ہاتھ نہیں لا سکدی، زبانی بھی قرآن پاک دی تلاوت نہیں کر سکدی۔ حیض اور نفاس والی عورت مسجد وچ داخل ہو سکدی ہے یا نہیں؟ حیض اور نفاس والی عورت مسجد وچ داخل بھی نہیں ہو سکدی۔ حیض اور نفاس والی عورت کھانا پکا سکدی ہے یا نہیں؟ حیض اور نفاس والی عورت کھانا پکا سکدی ہے تے کھا بھی سکدی ہے، اور او دے ہاتھ دا پکا کھانا دوسرے لوگ بھی کھا سکدے ہن، کوئی حرج نہیں۔ عوام دے وچ یہ گل مشہور ہے کہ حیض اور نفاس والی عورت دے ہاتھ دا پکا کھانا نہیں کھاونا چاہیدا، اس گل دی حقیقت کی ہے؟ یہ صرف جہالت ہے، اور کچھ بھی نہیں۔ یہ ہندو اس طرح کردے سن، انہاں کول جاہل لوکاں یہ گلاں سکھیاں ہن۔ ساڈے دین اسلام دے وچ تاں حیض اور نفاس والی عورت دا پکا ہویا کھانا کھاونا جائز ہے، کوئی حرج نہیں۔ حیض اور نفاس والی عورت اپنے بچے نو اپنا دودھ پیوا سکدی ہے یا نہیں؟ پیوا سکدی ہے۔ اچھا، اے تے تساں دسیا ہے کہ حیض اور نفاس والی عورت نماز نہیں پڑھ سکدی، روزے نہیں رکھ سکدی، مسجد وچ داخل نہیں ہو سکدی، قرآن پاک نو ہاتھ نہیں لا سکدی، زبانی قرآن پاک بھی نہیں پڑھ سکدی۔ ہن اے دسو کہ حیض اور نفاس والی عورت کلمہ شریف یا درود شریف یا باقی دعاواں بھی پڑھ سکدی ہے یا نہیں؟ ہاں بالکل، حیض اور نفاس والی عورت کلمہ شریف یا درود شریف یا باقی دعاواں پڑھ سکدی ہے، کوئی حرج نہیں، بلکہ یہ جائز ہے۔ ہن اے مسئلہ دسو کہ جڑے مرد تے غسل واجب ہوئے اونوں کی آکھدے ہن، اور او دی اس بے غسلہ ہون والی حالت نو کی آکھدے ہن؟ جڑے مرد تے غسل واجب ہوئے اس نو جنبی آکھدے ہن، اور او دی اس بے غسلہ ہون دی حالت نو حالت جنابت آکھدے ہن۔ اے دسو کہ جنبی شخص نو کیڑے کیڑے کام کرنے منع ہیں؟
جنبی شخص نو غسل کرن تو پہلا نماز پڑھنی بھی منع ہے، مسجد دے وچ داخل ہونا بھی منع ہے، اور قرآن پاک دی زبانی تلاوت کرنی بھی منع ہے۔ اے دسو کہ جنبی شخص سلام دا جواب دے سکدا ہے یا نہیں؟ سلام دا جواب دیونا تا واجب ہے، او تا جواب نہ دے گا تا پھر گناہگار ہو سی۔ خود سلام کر بھی سکدا ہے، جواب بھی دے سکدا ہے، درود شریف اور کلمہ شریف بھی پڑھ سکدا ہے، باقی ذکر اذکار اور دعاواں بھی پڑھ سکدا ہے، صرف نماز نہیں پڑھ سکدا تے مسجد وچ داخل نہیں ہو سکدا تے قرآن پاک نہیں پڑھ سکدا۔ اگر میاں بیوی عشاء دی نماز پڑھ کے صحبت کر کے بغیر غسل کیتا سو جاویں، پھر صبح اذان تو بعد اٹھی کے غسل کرن تو بعد فجر دی نماز پڑھ لین تے اے دسو کہ انہاں دا بے غسلہ سو جانا گناہ ہے یا نہیں؟ کوئی گناہ نہیں، سو سکتے ہیں، البتہ نماز تو پہلا غسل کر کے نماز ضرور پڑھیں۔ جے نماز دا وقت بھی اویں بے غسلاں لنگا دیتا پھر گناہ ہوئے گا۔ اے دسو کہ میاں بیوی صحبت کرن تو بعد اگر غسل کرن تو بغیر سو جاون، پھر رات نو کسے وقت اٹھ کے غسل کرن تو پہلا کوئی چیز کھا پی لین تا او کھانا پینا حلال ہے یا حرام، اور اس طرح کھان پین نال گناہ ہوئے گا یا نہیں؟ او کھانا پینا حلال ہے، او دا گناہ نہیں ہوئے گا۔ ویسے بہتر اے ہے کہ اگر غسل نہیں کر سکا تا وضو کر لوے، جے وضو بھی نہیں کیتا ایسوں تا کم از کم ہاتھ دھو کے کلی یا غرارہ تا کر لوے، پھر کھا پی سکدا ہے، کوئی گناہ نہیں۔ عوام دے وچ یہ گل مشہور ہے کہ میاں بیوی صحبت کرن تو بعد فوراً منجے دیاں ڈاونیاں والے پاسے منجے تے بیٹھیاں ہی غسل کرن، تھلے ایک قدم بھی دینا گناہ ہے۔ اے ڈاونیاں بنیاں بھی اس سے واسطے ہیں، اور غسل تو پہلا سا لینا بھی حرام ہے تے کھانا پینا بھی حرام ہے، اے دی وضاحت کرو۔ اے ساری جہالت دی مار ہے، اور کچھ بھی نہیں۔ انہاں جہلاں نوں آکھو شاباش نے ہور سکول پڑھو تے انگریز تو فیض لبو۔ نا مراد پچاون تے آویں تاں ٹی وی اور سکول والی بے غیرتی بھی پچا جاویں، پینٹ وچ وڑ کے ننگے ہون والی بے حیائی بھی پچا جاویں، نجس اور پلیت شراب بھی پچا جاویں تے سختی کرن تے آویں تاں ساہ لینا بھی حرام کیتی بیٹھے تے حلال چیز دا کھانا پینا بھی حرام کیتی بیٹھے۔ اے ساری نحوست شریعت دے علم تو نسن دیے تے سکول والی جہالت دی لعنت ہے۔ انہاں نام مراداں نوں آکھو ٹھیک ہے، نہ لو سا تے مرو تے مگروں لو۔ گھنی دنیا تا ویسے ہی نماز نہیں پڑھدی تے مسجد وچ بھی انہاں کوئی نہیں جامنا ہوندا تے نہ انہاں قرآن پڑھنا ہوندا ہے۔ اے ہو جائے بے نمازی میاں بیوی اگر صحبت تو بعد 2-4 دن غسل نہ بھی کرن تے کی ہو سی؟ لعنت پوسی، ہور کی ہو سی؟ ایک نماز نہ پڑھن دا جرم، دوسرا غسل نہ کرن دا جرم۔ جیڑے گھر وچ جنبی ہوئے یعنی بے غسلہ ہوئے، اس گھر وچ رحمت دے فرشتے داخل نہیں ہوندے، جویں تصویراں والے گھر وچ رحمت دے فرشتے داخل نہیں ہوندے۔ اے تھوڑی نوست ہے کہ رب دی رحمت دے فرشتے بھی اس گھر وچ داخل نہیں ہوندے۔ او کیڈا بھورا گھر ہوئے گا، اور جیڑیاں عورتاں حیض اور نفاس تو بعد غسل نہیں کردیاں تے اپنے وال غیر مرداں کولوں لکا کے نہیں رکھدیاں، معراج دی رات نبی کریم علیہ الصلوۃ والسلام نے انہاں دا عذاب اے ویکھیا کہ او عورتاں سر دے والاں نال لٹکیاں ہوئیاں سن، تھلوں اگے تے دماغ انہاں دے پتیلی وانگو کھولدے پئے سن۔ پر سکول والا تاں اے گلاں نہیں دسنیاں، انہاں تاں انگریز کافر دشمن دے مشورے تے چل کے نسن بجن دے وال سکھاونے ہیں، فلم ڈرامے دی تربیت دینی ہے تے گانے باجے دے وال سکھاونے ہیں، پینٹاں پاون دے تے ننگے ہون دے وال سکھاونے ہیں۔ اچھا اے دسو کہ میاں بیوی صحبت کرن تو بعد بغیر غسل کیتا سو جاویں، رات نو بچہ جاگے، ماں دا دودھ پیون دی پارو روے تا ماں اپنے بچے نو غسل کرن تو پہلا دودھ پیوا سکدی ہے یا نہیں؟ پیوا سکدی ہے، کوئی گناہ نہیں۔ کچھ لوگ آکھدے ہیں کہ جدو او عورت پلیت ہے، نماز بھی نہیں پڑھ سکدی جب تک غسل نہ کر لوے، پھر اس حالت وچ دودھ پیواوے گی تا او بھی تا حرام ہونا ہے۔
انہاں نا مراداں نو آکھ وکھاؤ کیڑی کتاب وچ لکھا ہویا ہے کہ اس حالت وچ دودھ پیواونا حرام ہے۔ انہاں بے وقوفاں نو آکھ کہ جدوں حیض اور نفاس دے دناں وچ عورت نماز نہیں پڑھ سکدی، پلیت ہوندی ہے، پاک نہیں رہندی، انہاں دناں وچ بھی پھر دودھ نہ پیواون دتا کرو۔ تے جڑے آکھدے ہیں کہ جنبی دا کھانا پینا حرام ہے، انہاں نو آکھو کہ پھر حیض نفاس والے دناں وچ عورت نو کھاون پیون بھی نہ دتا کرو۔ یہ دسو کہ حیض نفاس والی عورت دا جھوٹا اور جنبی شخص دا جھوٹا کوئی بندہ کھا پی سکتا ہے یا نہیں؟ کھا پی سکدا ہے، جنبی دا جھوٹا پاک ہے۔ اچھا یہ دسو کہ جنبی دا پسینہ پاک ہے یا پلیت ہے؟ جنبی دا پسینہ بھی پاک ہے، کپڑے تے لگ جاوے تاں اس کپڑے نال نماز پڑھ سکدا ہے۔ یہ دسو کہ عورت نو ایک ماہواری ختم ہون تو بعد کم از کم کتنے دنوں تو بعد دوسری ماہواری آ سکتی ہے؟ 2 ماہواریاں دے درمیان کم از کم 15 دن دا وقفہ ضرور پوے گا۔ بچے دی پیدائش تو بعد اکثر عورتاں 40 دن نماز روزے دے نیڑے نہیں جاندیاں، چلا ضرور پورا کر دیاں ہیں، اے دی وضاحت کرو۔ نفاس دی ود تو ود مدت 40 دن ہے۔ ویسے اس تو پہلا جدوں بھی خون آنا بند ہو جاوے، عورت غسل کر کے نمازاں پڑھے، روزے رکھے، تلاوت کرے، صحبت بھی جائز ہوے گی۔ خون آنا جدوں بند ہو جاوے پھر بھی 40 دن پورے کرنا یہ جہالت ہے۔ مرد اپنی حاملہ بیوی نال صحبت کر سکتا ہے یا نہیں؟ کر سکدا ہے۔ کتنے مہینہ تک حاملہ بیوی نال صحبت جائز ہے؟ مہینہ دی حد کوئی نہیں، شریعت منع نہیں کیتا، طبیعت نو ویکھ لو۔ حیض دے دوران اپنی بیوی نال صحبت کرنا جائز ہے یا نہیں؟ نہیں جائز، بلکہ حرام اور گناہ ہے۔ اگر حیض دے دوران مرد اپنی بیوی نال صحبت کر لوے تا پھر کی ہو سی؟ پھر گناہ ہو سی۔ اگر ناجائز اور حرام سمجھ کے کرے تاں گناہ ہو سی، جے جائز سمجھے تاں کافر ہو سی۔ نفاس دے دوران اپنی بیوی نال صحبت کرنی جائز ہے یا نہیں؟ نفاس دے دوران بھی اپنی بیوی نال صحبت کرنی جائز نہیں، بلکہ حرام اور گناہ ہے۔ بیوی نال صحبت کرن لگا 4 پائی کیڑے رخ ہونی چاہیے؟ 4 پائی باویں جڑے رخ بھی ہوئے، اس گل دا خیال رکھنا ضروری ہے کہ جس وقت بھی بندہ ننگا ہوئے، چاہے غسل کرن لگا، چاہے پیشاب کرن لگا، چاہے کپڑے تبدیل کرن لگا تے چاہے صحبت کرن لگا، برہنہ حالت وچ یعنی ننگے ہون دی حالت وچ قبلہ دی طرف نہ منہ کرے تے نہ پیٹھ کرے۔ جس طرح قبلہ دی طرف منہ کرنا گناہ ہے برہنہ حالت وچ، اسی طرح قبلہ دی طرف کنڈ کرنا بھی اتنا ہی گناہ ہے۔ صحبت کرن لگا بہتر ہے کہ 4 پائی شمالن جنوبن ہوئے تاکہ برہنہ حالت وچ قبلہ دی طرف منہ یا کنڈ نہ ہوئے۔ جنہاں لوکاں دے گھراں وچ لیٹرین دا فلش اس حساب نال لگا ہوندا ہے کہ پیشاب کرن لگا او مشرق وال منہ اور قبلہ دی طرف کنڈ کر کے بیٹھ دے ہیں، انہاں نو کی کرنا چاہیدا ہے؟ انہاں نو چاہیدا ہے کہ قبلہ دی طرف نہ منہ کرن تے نہ کنڈ کرن، باقی جڑے پاسے منہ کرن تے باویں کنڈ کرن کوئی گناہ نہیں۔ وہ فلش تبدیل کر لویں، جتنی دیر تبدیل نہیں کر سکدے یہ خیال ضرور رکھیں کہ قبلہ دی طرف منہ یا کنڈ کر کے نہ بیٹھن۔ کتب والے پاسے پیر کر کے سونا یا کتب والے پاسے منہ کر کے پیشاب کرنا گناہ ہے یا نہیں؟ کوئی گناہ نہیں۔ کچھ لوگ آکھدے ہیں کہ کتب والے پاسے پیر کر کے سونا بھی سخت گناہ ہے، او دے پیر توڑ دے وہ، تے اے بھی آکھدے ہیں کہ کتب والے پاسے منہ کر کے پیشاب کرنا بھی بڑا سخت گناہ ہے، اے کیویں گل ہے؟ یہ صرف جہالت ہے اور کچھ بھی نہیں۔ انہاں نو آکھو اگر یہ گناہ ہے تاں کسے فقہ دی کتاب وچ لکھا ہویا وکھاؤ۔ تساں انہاں جاہلاں نو آکھو کہ اگر کتاب والے پاسے منہ کر کے پیشاب کرنا گناہ ہے تاں پھر کتاب والے پاسے کانڈ کر کے بھی پیشاب نہ کیتا کرو، اے بے ادبی بھی نہ کیتی کرو، بلکہ چنگا تا کرو تاں تساں پیشاب کیتا بھی نہ کرو۔ کچھ لوگ اے آکھدے ہیں کہ حیض دے دوران پچھلے مقام وچ صحبت کر لو تے حرج کوئی نہیں، اے گل کیویں ہے؟ جڑے اے گل کردے ہیں وہ بے غیرت ہیں، غلیظ ہیں۔ حیض اور نفاس تو اگے پیچھے
اپنی بیوی نال صحبت کرن لگا پچھڑا مقام استعمال کرنا جائز ہے یا نہیں؟ نہیں جائز، بلکہ حرام اور گناہ ہے۔ جیڑا جائز سمجھے او کافر ہے۔ لواطت دا کی مطلب ہے؟ مرد دا مرد نال بدکاری کرنا بہت سخت گناہ ہے۔ اس گناہ دا آغاز سب تو پہلا لوط علیہ السلام دی امت دے بھڑے تے خبیث لوکاں کیتا سی۔ اس گندے کام نو لواطت نہیں آکھنا چاہیدا، بلکہ فعل قوم لوط یا لوط علیہ السلام دی امت دے خبیث لوکاں دا فعل آکھنا چاہیدا ہے۔ لواطت آکھن وچ اے غلطی بندی ہے کہ اس گندے کام دی نسبت اللہ پاک دے نبی حضرت لوط علیہ السلام نال بندی ہے۔ اے بے ادبی ہے۔ تمام نبی گناہاں تو معصوم اور پاک ہیں۔ چھوٹے بچہ نو بھی کئی لوگ بلکہ کئی مولوی بھی معصوم آکھ دین، اے ٹھیک ہے یا نہیں؟ یہ ٹھیک نہیں، بلکہ اس طرح آخنا غلطی ہے۔ بچے معصوم نہیں ہوندے، بلکہ غلطیاں اور گناہ کردے ہیں۔ رب سونا اپنے فضل اور رحمت نال انہاں دے گناہ نہیں لکھدا جب تک وہ بالغ نہ ہو جاویں۔ معصوم صرف نبی ہوندے ہیں یا فرشتے معصوم ہوندے ہیں؟ اللہ پاک دے ولیاں نو معصوم آکھنا جائز ہے یا نہیں؟ نہیں جائز۔ معصوم او ہوندا ہے جس دا گناہ کرنا محال ہوئے، ناممکن ہوئے، تے او صرف اللہ دے نبی اور فرشتے ہیں۔ ولیاں کولوں گناہ سرزد ہونا محال نہیں، یعنی ناممکن نہیں، بلکہ ولی کولوں بھی گناہ ہو سکدا ہے۔ البتہ او اللہ دے ولی آپا نکمیاں ورگے نہیں ہوندے، انہاں تے رب سونے دی خاص رحمت ہوندی ہے تے اللہ دے فضل نالوں گناہاں تو محفوظ ہوندے۔ کئی لوگ آکھ دین کہ 12 امام ہیں تے 14 معصوم ہیں، اے گل کیویں ہے؟ اے اپنے سنی اس طرح نہیں آکھ دے، اے شیعہ دیاں گلاں ہیں۔ البتہ کئی جاہل سنی بھی شیعہ کولوں سن کے ایہو جیاں گلاں یاد کر لیندے ہیں، پھر کدی کھچا مار بھی باندھن۔ ساتر کس نو آکھ دین؟ ساتر دا مطلب ہے چھپاون دی جگہ۔ مرد دا ساتر کی ہے؟ ناف یعنی دنی تو لے کے گھٹنے یعنی گوڈے تک مرد دا ساتر ہے۔ اتنا حصہ لوکاں سامنے ظاہر نہ کرے۔ کھلے اور موٹے کپڑے نال چھپاونا فرض ہے۔ ناف تو اتلا بدن یا گوڈے تو تھلے اگر ظاہر کرے تاں گناہ نہیں ہوئے گا۔ دھنی اور گوڈے بھی ساترویں شامل ہیں یا نہیں؟ دنی ساتویں شامل نہیں، گوڈے ساتویں شامل ہیں۔ عورت دا کی مطلب ہوندا ہے؟ عورت دا مطلب ہے چھپی ہوئی چیز۔ عورتاں دا کتنا بدن ساترویں شامل ہے؟ عورت دا پورا بدن بھی عورت ہے ساتویں شامل ہے، سوائے ہتھیلیاں دے اور پاؤں دے تلوے اور منہ دی ٹکلی دے، اور چہرہ بھی نماز وچ کھلا رکھے، غیر محرم مرداں دے سامنے چہرہ بھی نہ کھولے۔ حیض اور نفاس دے دوران بیوی نال صحبت کرنی تا حرام اور گناہ ہے، یہ دسو کہ بوسو کنار جائز ہے یا نہیں؟ بوسو کنار جائز ہے، صرف ناف تو لے کے گھٹنے تک اتنے بدن تو نفع حاصل نہیں کر سکتا۔ دنی تو اتلے اور گوڈا تو تھلے بدن تو نفع حاصل کر سکتا ہے۔ عورت دوسری عورتوں کو اپنا کتنا بدن چھپا کے رکھے؟ عورت دنی تو لے کے گوڈے تک اپنا بدن عورتاں دے سامنے بھی ظاہر نہ کرے، ماں یا بہناں دے سامنے بھی ظاہر نہ کرے، سوائے کسی مجبوری دے کسی عورت کول بھی ظاہر نہ کرے۔ عام عورتاں دی عادت ہوندی ہے کہ عورتاں دے سامنے کپڑے اتار کے بدل لیندی ہیں، کپڑے اتار کے عورتاں دے سامنے غسل کر لیندی ہیں، اے دے بارے کی حکم ہے؟ اے گناہ اور بے حیائی ویکھن والیاں نو بھی گناہ ہوے گا۔ دودھ اور خون دے رشتے وچ ماں بہن پھپھی ماسی بتیجی بانجی دادی نانی پوتی نواسی نال نکاح کرنا حرام ہے۔ دودھ اور خون دے رشتے تو علاوہ بھی کسی طریقے نکاح کرنا منع ہوندا ہے یا نہیں؟ بعض سسرالی رشتہ دی وجہ نال بھی نکاح کرنا حرام ہو جاندا ہے۔ اس نو حرمت مسحرت آکھدے ہیں۔ حرمت مسحرت دے مسئلے بھی بہت اہم اور ضروری ہیں۔ حرمت مسحرت دے مسئلیاں نو سمجھن واسطے کوئی موٹا جہا تے آسان قانون سانو دس دیو جے دی مدد نال اے حرمت مسحرت دے مسئلے اساں جان جائیے۔ حرمت مسحرت دے مسئلے جانن واسطے اے موٹا جہا قانون یاد رکھ لو کہ کوئی عورت ایسے دو مرداں دا مزہ نہیں چکھ سکتی جیڑے آپس وچ باپ اور بیٹا لگدے ہوویں۔ اسی طرح کوئی مرد
ایسی دو عورتاں دا مزہ نہیں چک سکدا جیڑیاں آپس وچ ماں اور بیٹی لگدیاں ہوویں یا دادی پوتی یا نانی دوتی لگدیاں ہوویں۔ فرض کرو زید نے ایک ہندا نامی عورت نال نکاح کرن تو بعد جمع کر لیا، یا نکاح کیتا بھی نہیں تے زنا کر لیا، یا صرف بوسہ لے لیا، یا صرف شہوت نال او دا بدن چھو لیا۔ ہن اس کام تو بعد زید ہندا نال یا ہندا دی ماں نال یا ہندا دی بیٹی نال نکاح کر سکدا ہے یا نہیں؟ زید نے جب تک ہندا نو نہیں چھڑا سی، یعنی شہوت دے نال ہندا دا بدن جب تک زید نے نہیں چھوا سی، اس تو پہلا زید ہندا نال یا ہندا دی ماں نال یا ہندا دی بیٹی نال تیناں دے وچوں جس نال بھی نکاح کرنا چاہیا کر سکدا ہے، مگر ہن ہندا نو شہوت نال چھو چکا ہے، ہن خود ہندا نال تا نکاح کر سکدا ہے، مگر ہندا دی ماں اور ہندا دی بیٹی نال زید نکاح نہیں کر سکدا۔ اینو حرمت مسحرت آکھدے ہن۔ انہاں نال زید کدی بھی نکاح نہیں کر سکے گا، اور اسی طرح ہن ہندا بھی زید دے باپ نال یا زید دے بیٹے نال کدی بھی نکاح نہیں کر سکدی۔ حرمت مساہرہ دی وجہ نال ہوئے ہوائے نکاح والے یعنی میاں بیوی بھی ایک دوسرے واسطے ہمیشہ واسطے حرام ہو سکتے ہیں یا نہیں؟ بالکل اس طرح ہو سکتا ہے۔ اس دیاں کئی مثالاں ہیں۔ کئی صورتاں وچ میاں بیوی حرمت مسحرہ دی وجہ نال ایک دوجے لئی ہمیشہ واسطے حرام ہو جاندے ہیں۔ اے دسو کہ مرد اندھیرے وچ غلطی نال اپنی بیٹی نو بیوی سمجھ کے شہوت نال چھو لیا، ہن کی بنے گا؟ اگر اس دی بیٹی دی عمر 9 سال تو گھٹ ہے تاں بچ گیا، اگر 9 سال تو ود ہے تاں اس بچی دی ماں اور باپ ہمیشہ واسطے ایک دوجے تے حرام ہو گئے، نہ ہون دوبارہ نکاح کیتاں گل بن سکدی ہے تے نہ ہی حلالہ کیتاں کسی طرح بھی ہون او اکٹھے نہیں رہ سکدے، او ایک دوجے تو الگ ہو جاویں۔ اگر اکٹھے رہے تاں قربت زنا شمار ہوئے گی تے اولاد ولدو زنا یعنی حرامی پیدا ہوئے گی۔ ہن یہ دسو کہ اگر عورت اندھیرے وچ غلطی نال بول کے اپنے خاوند دی بجائے اپنے بیٹے نو شہوت نال چھو لوے تے پھر کی بنے گا؟ اگر او دا بیٹا 12 سالاں تو گھٹ عمر دا ہے تاں پھر بچ گئے، اگر بیٹا 12 سالاں تو ود عمر دا ہے تاں اس بیٹے دی ماں اور باپ ایک دوجے تے ہمیشہ واسطے حرام ہو گئے، کسی طرح بھی ایک دوجے نال رل کے میاں بیوی دی طرح رہ نہیں سکدے۔ اگر سورا نو نو شہوت نال چھو لوے تے کی بنے گا؟ پھر او نو ہمیشہ واسطے اپنے خاوند لئی حرام ہو گئی۔ قصور تو سورے دا ہے تے حرام نو اپنے خاوند واسطے کیویں ہو گئی؟ گناہ واقعی سورے دا ہے، مگر سورے دی بیوی اس تے حرام نہیں ہوے گی، نو اپنے خاوند تے حرام ہو جاوے گی، کیونکہ نو پہلے سورے دے پتر دا مزہ چک چکی سی، ہن سورے دی بے غیرتی دی وجہ نال او دا مزہ بھی چک چکی ہے۔ تے پہلا موٹا اصول بیان ہو چکا ہے کہ کوئی عورت باپ بیٹا دونوں دا مزہ نہیں چک سکتی۔ اگر جوائی اپنی ساس نو شہوت نال چھو لوے تے پھر کی بنے گا؟ پھر اس جوائی تے اپنی بیوی ہمیشہ واسطے حرام ہو جاوے گی۔ اگر ساس اپنے جوائی نو شہوت نال چھو لوے تے پھر کی بنے گا؟ ہن گناہ باویں ساس دا ہے، مگر ساس اپنے خاوند تے حرام نہیں ہوے گی، بلکہ جوائی تے او دی بیوی ہمیشہ واسطے حرام ہو جاوے گی۔ اگر کوئی شخص اپنی سالی نال بدکاری کرے تو اس شخص دی بیوی او دے تے حرام ہو جاوے گی یا نہیں؟ سالی نال بدکاری کرن والے دی بیوی تاں او دے تے حرام نہیں ہوے گی، ویسے گناہ تا بڑا سخت ہے، بڑی بے غیرتی ہے۔ اگر کوئی شخص اپنی سالی نال نکاح کرنا چاہے تو کر سکتا ہے یا نہیں؟ سالی نال نکاح اس صورت وچ کر سکدا ہے کہ پہلے اپنی اس بیوی نو طلاق دے جیڑی اس سالی دی بہن ہے، پھر طلاق تو بعد عدت گزر جاوے، پھر سالی نال نکاح کر سکدا ہے۔ اگر کوئی شخص اپنی بیوی نو بھی طلاق نہ دے اور وہ دی بہن یعنی اپنی سالی نال بھی نکاح کر لوے تو پھر کی بنے گا؟ پھر سالی نال باویں نکاح کیتا بھی ہے سو تاں بھی نکاح نہیں ہویا۔
اے دسو کہ او کیڑیاں دو عورتاں ہیں جیڑیاں ایک مرد دے نکاح وچ اکٹھیاں نہیں رہ سکدیاں؟ اے دا بھی موٹا جیا تے آسان قانون دس دینے ہیں۔ او اے ہے کہ ایسی دو عورتاں جنہاں دے وچوں جیڑی بھی ایک عورت نو مرد فرض کرو تاں انہاں دا آپس وچ نکاح نہ ہو سکے۔ ایہو جہیاں دو عورتاں ایک بندے دے نکاح وچ کٹھیاں نہیں رہ سکدیاں، مثلا دو بہناں یا پھوپھی بھتیجی یا ماسی بنئی۔ ہن انہاں وچوں جیڑی بھی ایک نو مرد فرض کرو انہاں دا آپس وچ نکاح نہیں ہو سکے گا، لہذا ایہو جہیاں دو عورتاں ایک بندے دے نکاح وچ اکٹھیاں نہیں رہ سکدیاں۔ انہاں وچوں ایک نو طلاق دے پھر او دی عدت گزر جاون تو بعد دوسری نال نکاح ہو سکدا ہے، عدت گزرن تو پہلے بھی نہیں کر سکدا۔ ہن اے دسو کہ ایسی دو عورتاں کہ انہاں وچوں ایک نو مرد فرض کریے تے انہاں دا آپس وچ نکاح نہیں ہو سکدا تے دوجی نو مرد فرض کریے تے انہاں دا آپس وچ نکاح ہو سکدا ہے، ایہو جہیاں دو عورتاں ایک مرد دے نکاح وچ اکٹھیاں ہو سکدیاں ہیں یا نہیں؟ ایہو جہیاں دو عورتاں ایک مرد دے نکاح وچ اکٹھیاں ہو سکدیاں ہیں، مثلا لڑکی اور او دی ستیلی ماں یا نو سس، اے ایک بندے دے نکاح وچ اکٹھیاں ہو سکدیاں، کیونکہ نو سس وچوں جے سس نو مرد فرض کریے تاں انہاں دا آپس وچ نکاح نہیں ہو سکدا کہ سس نو سہرا فرض کیتا ہے تے سہرے دا اپنی نو نال نکاح نہیں ہو سکدا، مگر نو نو مرد فرض کرو تاں سس نال او دا کوئی رشتہ نہیں بندا، انہاں دا آپس وچ نکاح ہو سکدا ہے۔ اس تو علاوہ دوسری مثال، لڑکی اور او دی سوتیلی ماں دے وچوں لڑکی نو مرد فرض کریے تاں او دا نکاح اپنی ستیلی ماں نال نہیں ہو سکے گا۔ اگر لڑکی دی ستیلی ماں نو مرد فرض کریے تاں لڑکی نال او دا کوئی رشتہ نہیں بندا، انہاں دا آپس وچ نکاح ہو سکدا ہے۔ اس لئی لڑکی اور او دی ستیلی ماں ایک بندے دے نکاح وچ اکٹھیاں ہو سکدیاں۔ لڑکی اور لڑکے دے بالغ ہون دی کی عمر ہے؟ لڑکی 9 تو 15 سال دے وچ بالغ ہوندی ہے تے لڑکا 12 تو 15 سال دے وچ بالغ ہوندا ہے، یعنی لڑکی دے بالغ ہون دی کم از کم عمر 9 سال ہے تے لڑکے دے بالغ ہون دی کم از کم عمر 12 سال ہے تے 15 سال دی عمر ہو جاوے تاں پھر ضرور بالغ شمار کیتے جاون گے، باویں لڑکی ہوئے تے باویں لڑکا، 15 سال دی عمر وچ ہر صورت بالغ شمار ہون گے۔ ایک شخص دی عمر انگریزی سالاں دے حساب نال 36 سال ہے، اسلامی سالاں دے حساب نال او دی عمر کتنی بندی ہے؟ اسلامی سالاں دے حساب نال او دی عمر 37 سال بندی ہے۔ اسلامی سال تقریباً 354 دناں دا ہوندا ہے تے انگریزی سال 365 دناں دا ہوندا ہے۔ ہر سال پیچھے 10-11 دناں دا فرق پہ جاندا ہے۔ 36 سالاں تو بعد پورا سال دا فرق پہ جانا ہے۔ حمل دی کم از کم مدت کتنی ہے؟ حمل دی کم از کم مدت 6 مہینے ہے۔ نکاح تو بعد 6 مہینے گزرن تو بعد بچہ پیدا ہوئے تاں حلالی شمار کیتا جاسی، اور اگر نکاح تو بعد 6 مہینے گزرن تو پہلا بچہ پیدا ہوئے تاں او ولد و زنا یعنی حرامی شمار ہوئے گا۔ محرم والے 10 دناں وچ مرد اپنی بیوی نال صحبت کر سکدا یا نہیں؟ کر سکدا ہے، بالکل جائز ہے، کوئی گناہ نہیں۔ کچھ لوگ آکھدے ہیں کہ محرم دے 10 دناں وچ صحبت کرنا گناہ ہے تے انہاں دناں وچ صحبت کرن نال ہجڑے پیدا ہوندے ہیں، اے گل کیویں؟ اے جھوٹ اور جہالت ہے۔ جڑے اس طرح دیاں کھچاں ماردے ہیں انہاں نو آکھو کہ سنیاں دیاں کتاباں وچ بھی کھاؤ۔ رمضان شریف وچ مرد اپنی بیوی نال صحبت کر سکدا یا نہیں؟ رمضان شریف وچ بھی صحبت کر سکدا ہے، جائز ہے، کوئی گناہ نہیں۔ البتہ اے گل ضرور ہے کہ روزے دار روزے دی حالت وچ صحبت نہیں کر سکدا کہ صحبت کرن نال روزہ ٹوٹ جاوے گا۔ افطاری تو بعد صحبت کر سکدا ہے۔ روزے دار دا روزے دی حالت وچ اپنی بیوی نال بوس و کنار کرنا جائز ہے یا نہیں؟ اے دے نال روزہ ٹوٹے گا یا نہیں؟ جائز ہے، کوئی گناہ نہیں، اے دے نال روزہ نہیں ٹوٹدا۔ روزے دار روزے دی حالت وچ اپنی بیوی نال بوس و کنار کرن لگے تے انزال ہو جاوے تاں روزہ ٹوٹے گا یا نہیں؟ اس طرح
روزہ ٹوٹ جاوے گا، بعد وچ او ایک روزہ رکھنا پوے گا، یعنی اس صورت وچ صرف قضا ہے، کفارہ نہیں۔ اور اگر اپنی مرضی نال انزال کرے تاں پھر قضا بھی ہے تے کفارہ بھی ہے۔ اگر نیند وچ احتلام ہو جاوے یعنی روزے دی حالت وچ احتلام ہو جاوے تاں روزہ ٹوٹے گا یا نہیں؟ احتلام ہو جاون نال روزہ نہیں ٹوٹے گا۔ روزہ تو علاوہ اگے پیچھے دین دے وقت صحبت کرنا جائز ہے یا نہیں؟ روزہ تو علاوہ اگے پیچھے دین دے وقت بھی اپنی بیوی نال صحبت کرنی جائز ہے، البتہ یہ خیال رکھنا ضروری ہے کہ صحبت کرن تو بعد غسل کر کے نماز پڑھن دا وقت بچدا ہووے۔ اگر نماز دا وقت ضائع ہون دا خطرہ ہووے تاں پھر صحبت کرنا جائز نہیں۔ اگر مرد نو روزہ نہ ہووے تے عورت نو روزہ ہووے، مرد صحبت کرنا چاہے تو اپنی بیوی دا روزہ توڑوا کے صحبت کر سکدا ہے یا نہیں؟ رمضان شریف دا فرض روزہ تاں ہرگز نہیں توڑوا سکدا، اور اگے پیچھے نفلی روزہ اگر عورت نے مرد کو پوچھ کے اجازت لے کے رکھا ہے پھر نفلی روزہ بھی نہیں توڑوا سکدا۔ البتہ اگر نفلی روزہ بیوی نے خامد دی اجازت تو بغیر رکھ لیا ہے، ہن اگر مرد دن دے وقت صحبت کرنا چاہے تاں بیوی دا روزہ توڑوا کے صحبت کر سکدا ہے۔ محرم دے 10 دناں وچ نکاح شادی جائز ہے یا نہیں؟ محرم دے 10 دناں وچ نکاح شادی بالکل جائز ہے، کوئی گناہ نہیں۔ صحبت بھی انہاں دناں دے وچ جائز ہے، کوئی گناہ نہیں۔ سنیاں دی کتاباں وچ تاں منع نہیں کیتا گیا، ویسے جاہل لوگ شادی تو بعد پہلے محرم وچ دیاں پیکاں تے ضرور لے جاندے ہیں، اے صرف جہالت ہے۔ موتا کی ہوندا ہے تے موتا دے بارے سانوں وضاحت نال دسو۔ ساڈے سنیاں وچ تاں متا حرام ہے، نیرا زنا ہے۔ البتہ شیعہ وچ متا جائز بلکہ بڑا ثواب دا کام سمجھا جاندا ہے۔ متا اس طرح ہوندا ہے کہ غیر مرد اور غیر عورت آپس وچ وقت اور پیسے طے کر کے صحبت کرن، نہ کوئی نکاح دی لوڑ تے نہ گواہاں دی لوڑ، موجاں ہی موجاں، اینو متا آکھدے ہیں۔ اے متا صرف شیعہ مذہب وچ ہے، اس لئی حکومت غیر اسلامی شیعہ مذہب رکھن والیاں عورتاں نوں زنا اور چکلے دا لائسنس بنا کے دیندی ہے۔ اس طوائف دی کمائی وچ حکومت دا حصہ یعنی ٹیکس بھی شامل ہوندا ہے۔ ہر سال شیعہ ذوالحج دے مہینے دی 18 تاریخ نوں عالمی متا دن منیندے ہیں۔ کراچی وچوں اشتہار چھپدا ہے، او دے تے متا دے فضائل لکھے ہوندے نے، جنہاں دے وچوں ایک اے فضیلت بھی لکھی ہوندی ہے۔ شیعہ لکھدے ہیں کہ جیڑا ایک واری متا کرے او دا مرتبہ امام حسین پاک دے برابر ہو جاندا ہے، تے جیڑا 2 وارا متا کرے او دا مرتبہ امام حسن پاک دے برابر ہو جاندا ہے، تے جیڑا 3 وارا متا کرے او دا مرتبہ حضرت علی پاک دے برابر ہو جاندا ہے، تے جیڑا 4 وارا متا کرے او دا مرتبہ رسول کریم دے برابر ہو جاندا ہے۔ بہرحال اے شیعہ مذہب دیاں گلاں ہیں، سنی متا نو حرام اور گناہ بلکہ نیرا زنا سمجھدے ہیں۔ عورت دے پیشاب دے مقام تو جڑی رطوبت نکلے او پاک ہے یا ناپاک؟ اگر اس رطوبت وچ خون دی امیزش شامل نہ ہوئے تاں پھر او رطوبت ناپاک نہیں ہے بلکہ پاک ہے۔ کپڑے یا بدن تے لگ جاوے تاں دھونا ضروری نہیں، مگر دھو لینا یہ بہتر ہے۔ مرد دا صحبت واسطے دل ہووے تے بیوی ساری رات نفل پڑھدیاں گزار دے، مرد بلاوے تا عورت نہ آوے، کی بنسی پھر؟ ایسی عورت نو چاہیدا ہے کہ عشاء دی نماز تو بعد پہلے خاوند کول حاضر ہوئے۔ اگر خاوند نو خواہش نہ ہوئے تاں پھر بے شک نفل پڑھے۔ اگر خاوند دی خواہش پوری نہ کرے، او بلاوے تے نہ آوے تے نفل پڑھدی رہے تاں فرشتے اس عورت تے لعنتاں پاون گے۔ ہن آخری سوال اے دسو کہ عورت دے اگلے مقام تو جو رطوبت بغیر خون دی امیزش دے خارج ہوندی ہے، او دے خارج ہون دے نال عورت دا وضو ٹوٹ جاوے گا یا نہیں؟ ایسی رطوبت دے خارج ہون نال عورت دا وضو نہیں ٹوٹے گا۔ ویسے اے مسئلے جڑے تساں پوچھے ہیں اے فضول نہیں بلکہ بڑے ضروری مسئلے ہیں۔ مسلمان مرداں عورتاں نو سیکھنے چاہیے ہیں۔ انہاں مسئلہ دی تفصیل تساں باہر شریعت وچ بھی ویکھ سکدے ہو۔ بڑی دنیا انہاں مسائل تو غافل ہے، نہ کوئی پوچھدا ہے تے نہ کوئی دسدا ہے تے نہ او دین دا درد ہن رہی ہے، الا ماشاءاللہ قلیل لوگ خیال رکھدے ہون گے انہاں مسئلہ دا، ورنہ اکثریت جہالت دا شکار ہے تے بس
انے واہ کام چلائی کھڑے